دوستاں عزیزاں نوں میری طرفوں السلام علیکم۔ لائک، کمنٹ تے حوصلہ افزائی دا بہت بہت شکریہ۔ ایہہ جمعہ وی نون لیگ تے بڑا بھاری ہو گیا ہے۔ اج دی سماعت دے وچ سائفر کیس we اڈ گیا، جتھوں نکلیا اتھاں ہی وڑ گیا۔ اسے کیس دے وچ آہی زیادہ توں زیادہ بندیاں نوں ڈر کہ اس دے وچ عمران خان نوں سزاواں ہو سکدیاں، سزائے موت دا وی خدشہ ہئی۔ اللہ تے اللہ دے حبیب دے صدقے تے پاکستانی عوام دی دعاواں رنگ لے آئیاں تے عمران خان تے شاہ محمود قریشی اس سائفر کیس دے وچ وی انہاں دی ضمانت ہو گئی ہے۔ ایہدا مطلب ایہو ہی ہے کہ سائفر جتھوں نکلیا آہی اتھاں ہی وڑ گیا۔ تے دوسرے دو کیس ہن، توشہ خانہ والا یا نیب والا، تے انشاءاللہ اس دے وچ وی بہوں جلدی عمران خان باہر ہوسی۔ جس عدالت اگے عمران خان نوں صادق تے امین دا لقب دتا ہئی، اوہ عدالت اس کیس دے وچ عمران خان نوں معصوم قرار دے دتا ہے۔ تے انشاءاللہ بہوں جلدی عمران خان اپنی پاکستان دی عوام وچ ہوسی تے اگلا الیکشن وی لڑسی تے ساڈے کول ایہو بلے دا نشان وی ہوسی تے ساڈا اگلا وزیر اعظم عمران خان ہی ہوسی۔ سانوں اوہ وزیر اعظم چاہیدا ہے جیہڑا پاکستان وچ ہووے تے بھاویں پاکستان توں باہر ہووے، ایاک نعبد و ایاک نستعین آکھن والا ہووے، نہ کہ ایہو جیہا وزیر اعظم ہووے جیہڑا اتھے ہووے تے آکھے بیگر can not be چوزر تے باہر ہووے تے میں مانگنے نہیں آیا، ایہہ وہ۔ ایہو جیہا سانوں وزیر اعظم نہیں چاہیدا۔